اتھے اساں نے کیمرہ مین بھرا بیٹھے، نورانی صاحب تے اوہ گئے نے نا، پتلی گلی ہوئی گئے نے۔ تے نعیم بھائی ایہہ بیٹھے نے۔ السلام علیکم نعیم بھائی۔ منظور بھائی، اور اس سائیڈ ماڑے کھبے پاسے ریاست بھائی۔ ریاست بھائی اے وی ٹی چینل نے اوہ چشم و چراغ ہے، اوہ روشن ستارہ ہے کہ جیہڑے پنجابی زبان نے اپر بہت سارا عبور رکھنے۔ اور میں اکثر سوشل میڈیا پر تکنا ہے کہ ایہہ پنجابی لینگویج کی بڑا پروموٹ کرنے ہونے اور بالکل اپنی مادری زبان نال۔ ناظرین، جس طرح میں پوٹھواری ہاں اور میری مادری زبان جیہڑی ہے اوہ پوٹھواری ہے اور میں خطہ پوٹھوار کی پروموٹ کرنا ہے، پوٹھواری زبان وچ پروگرام کری کے تساں نے مسائل وی پوٹھواری زبان وچ اجاگر کرنا ہے۔ ریاست بھائی اسے طرح پنجابی کی جیہڑا ہے نا پروموٹ کرنے، پنجابی زبان نال بڑا لگاؤ رکھنے، اپنی مادری زبان نال بالکل محبت ہونی چاہینی۔ تے انہاں نال گل کرنے آں، انہاں کولوں پچھنے آں، ایہہ گنگنانے وی بہت اچھا ہے اور معلومات وی بڑی رکھنے۔ تے ریاست بھائی نال گل کرنے آں، انہاں کولوں پچھنے آں کہ کیا آکھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریاست بھائی، ایہہ دسو کہ تساں مطلب کیمرہ مین ہو، اکثر فیلڈ نے اندر بہت ساریاں مشکلات اساں کی فیس کرنیاں پینیاں۔ اساں ایسی جگہ چ وی جانا ہونا جتھے شیلنگ وی ہونی ہونی، جتھے کوئی بلاسٹ ہووے، اتھے وی اساں جا کے رپورٹنگ کرنی، اور تساں توں بغیر جیہڑا ہے ایہہ معاملات نہیں، کیونکہ فوٹیج جیہڑی ہے اوہ ساری اس نے پچھے تساں نا کردار ہونا۔ تے ریاست بھائی، تساں دیگر میں تکیا کہ سوشل ایکٹیویٹی چ وی بڑی گہری نظر رکھنے ہو۔ تے ایہہ دسو کہ اج 27 ستمبر نا دن آ اور تساں پنجابی نے حوالے نال بہت زیادہ اہم سمجھنے ہو چیزاں کی، تے کہ اج دے دن نے حوالے نال کوئی خاص میسج اگر تساں نی نظر اتھے آ تاں اوہ کیا ہے؟ سر، بہت مہربانی۔ سب توں پہلے تے K2 نا شکریہ، تساں نا شکریہ کہ تسی موقع دتا، اور K2 ماشاءاللہ آلریڈی پنجابی زبان دے جیہڑے ڈفرنٹ لہجے نے یا باقی جیہڑے دوسرے صوبیاں دی جیہڑیاں زباناں نے یا انہاں دے لہجے نے، انہاں نوں پروموٹ کردا ہے اور انہاں لئی کم کردا ہے۔ اس طرح ہور کوئی چینل نہیں کردا، ایہہ ساریاں دوستاں نوں پتہ ہے، ٹھیک ہے۔ اچھا، دوسری اک چھوٹی جیہی کنفیوژن جیہڑی تسی آئے، تسی دسیا کہ تسی جس طرح پوٹھوہاری زبان the promotion کردے ہو، ایہدے چھوٹی جیہی میں اک کنفیوژن ہے۔ اوہ کنفیوژن ایہہ وے کہ کجھ لوک ایہہ سمجھدے نے کہ کیونکہ ساڈے لاہور دے آلے دوالے جیہڑا لہجہ بولیا جاندا، اس دا ناں ہے ماجھی۔ ٹھیک ہے، ماجھی چڑھدے اور لہندے دونوں پنجاب جیہڑے نے، اوہدے وچ سٹینڈرڈ لہجہ منیا جاندا ہے۔ لیکن افسوس دی گل ایہہ ہے کہ لاہور دے آلے دوالے یا لاہور توں اگے راولپنڈی تک یا جتھے تک جیہڑے پنجابی زبان دے دوجے ڈفرنٹ لہجے بولے جاندے نے، انہاں نوں لوک پنجابی نہیں مندے۔ اور حالانکہ ایہہ دیکھو، جیہڑے جگہ تے زیادہ لوک ہون گے، پنجاب پاکستان دا وڈا صوبہ ہے، 12 کروڑ آبادی ہے، اور ایہدے وچ 12 کروڑ آبادی تے لازمی گل ہے جیہڑے ڈائلیکٹس ہون گے، لہجے ہون گے، اوہ وی زیادہ ہون گے۔ ہن ماجھی، ماجھی دا مطلب ہوندا ہے وچکار، ٹھیک ہے، یا جیہڑا اس ویلے سینٹرل پنجاب سی تے جیہڑا ہن میں بول رہیا، صحیح ہے۔ لیکن اک چھوٹا جیہا فارمولا ہے، اگر میری گل تہانوں بغیر کسے ٹرانسلیٹر دے سمجھ آ رہی ہے، تہاڈی گل مینوں کسے بغیر ٹرانسلیٹر دے سمجھ آ رہی ہے، فیر زبان اک ہے، صحیح ہے۔ اوہدے ڈفرنٹ لہجے نے، پوٹھوہاری، ٹھیک ہے، دھنی، فیر ماجھی، جٹکی، رچناوی، شاہ پوری، ریاستی، ڈیروی، ملتانی، ایہہ سارے ڈفرنٹ، دوآبی، مالوی، ڈوگری، پہاڑی، ایہہ سارے ڈفرنٹ لہجے نے۔ اور ایہدی ودھیا گل ایہہ، دیکھو، تسی اگر اتھوں ملتان یا فیر لاہور یا فیر جھنگ، کوئی بندہ راولپنڈی آ جاندا یا ایون اگے تسی ہری پور ٹر جاؤ، تہانوں ٹرانسلیٹر دی ضرورت نہیں پئے گی۔ تسی اوہدے نال بالکل آسانی نال گل کرو گے، ٹھیک ہے۔ فیر اج دے حوالے نال تسی گل کیتی کہ جیہڑی اج دا دن ہے، ستمبر دا مہینہ ہے، ستمبر دا مہینہ ساڈے لئی بہت امپورٹنس رکھدا ہے۔ 21 ستمبر نوں رائے احمد کھرل شہید دا شہیدی دیہاڑ سی، اسی انہاں نوں سلوٹ پیش کرنے آں۔ اللہ پاک نے پنجاب دھرتی دے وچ بہت وڈے سورمے رکھے نے، لیکن افسوس دی گل ایہہ ہے کہ ساڈی جیہڑی نسل ہے، ساڈی جیہڑی قوم ہے، نیشن ہے، انہاں نوں انہاں دے حوالے نال دسیا نہیں جاندا۔ اتھے پنجاب دھرتی دے وچ بڑے وڈے وڈے نام گزرے نے، اور ساڈی جیہڑی گورنمنٹ ہے، اوہنوں چاہیدا ہے کہ جیہڑے ساڈے مقامی، دیکھو، جیہڑے آؤٹ سائیڈر آئے، اسی انہاں نوں تے ہیرو مندے آں، رسپیکٹ کردے آں انہاں دی، لیکن جیہڑے ساڈے لوکل نے، جنہاں دے وچوں ساڈا جینز جیہڑا ہے، اوہ چلدا ہویا آ رہیا۔ اج اللہ دا شکر ہے، ساڈیاں نسلاں نے اسلام قبول کیتا۔ لیکن جیہڑے ساڈی قوم دے وی تے اتھے ہیرو ہے نے، جسرت کھوکھر، پورس، دلہ بھٹی، رائے احمد کھرل، بھگت سنگھ، ادھم سنگھ، رنجیت سنگھ، ہری سنگھ نلوا سمیت، سر گنگا رام سمیت کئی اس طرح دے نام نے جیہڑے گنوائے جا سکدے نے۔ مینوں وی اس ویلے نہیں یاد آ رہے ہون گے بہت سارے، لیکن سانوں چاہیدا ہے کہ اسی انہاں نوں رسپیکٹ دیویے، انہاں نوں احترام دیویے۔ اس دھرتی دے لئی انہاں نے اپنیاں جاناں قربان کیتیاں نے، اپنی زندگی نوں انہاں نے امپورٹنس نہیں دتی، اپنی قوم دے لئی، اپنی مٹی دے لئی۔ تے اج دا دن جیہڑا ہے، اوہ بھگت سنگھ دا جمن دیہاڑ ہے، 27 ستمبر۔ اور 1907 نوں پیدا ہوئے ایتھے جڑانوالہ دے لاگے، ایتھے فیصل آباد دے قریب جیہڑا علاقہ اے۔ اور ایتھے دیکھو، رائے احمد کھرل شہید دا میں نام لیا، اوہ وی ایتھے دے رہن والے، جڑانوالہ دے، فیصل آباد دے لاگے جھامرا دا جیہڑا علاقہ اے، اوتھے دے رہن والے۔ بھگت سنگھ نوں تسی دیکھ لو، ایہہ بڑا زرخیز علاقہ اے۔ فیر اوہ ساندل بار دا علاقہ، دلہ پٹی تسی دیکھ لو، کئی اس طرح دے لوک نیں جنہاں نوں اسی سلیوٹ کردے آں، اور بڑی مہربانی کہ تسی ٹائم دتا۔ میں ناظرین، بہت اچھی گل ای کہ میں جس طرح تساں کی تعارف کروایا سا، اس میری ایکسپیکٹیشن توں زیادہ نالج جیہڑا اے اوہ ریاست بھائی رکھنے، لیکن اس نے نال نال میں ایہہ وی آکھیا سا کہ ایہہ گنگنانے وی بہوں چنگا اے، تے انہاں کولوں اساں اگر کوئی گانا نہ سنیے، ایہہ زیادتی ہوسی۔ تے دو شعر کوئی شارٹ جے ٹائم واسطے اساں نے ناظرین کی کیا آکھسو؟ سر، بالکل، پنجابی زبان دے حوالے نال اک تھوڑا جیہا اے، کیونکہ ساڈے جیہڑے لوک نیں پنجابی بولن توں شرماؤندے نیں، خاص طور تے جس ویلے وڈے شہراں دے وچ آ جاندے نیں پنڈاں تھاواں توں اٹھ کے، تے جینز شینز پا لئی، پینٹ شرٹ پا لئی، فیر پنجابی نہیں بولدے۔ فیر دوجے اپنی ماں بولی جیہڑی اے، اوہنوں رسپیکٹ دینی چاہیدی اے۔ اوہدے حوالے نال تھوڑا جیہا اے۔ تھوڑا جیہا دور۔ میں پنجابی گرواں پیراں اوتاراں دی بولی، میں پنجابی گرواں پیراں اوتاراں دی بولی، ماں دی ممتا ورگی مٹھی ددھ وچ مشری گھولی۔ وے رج رج لاڈ لڈایا تینوں، لوریاں نال کھڈایا تینوں، میں ہی بولن لایا تینوں، میں ہی بولن لایا تینوں۔ بھل گیوں میرا پیار وے، میں تیری ماں دی بولی آں۔ مینوں ایوں نہ منوں وسار وے، میں تیری ماں دی بولی آں۔ دنیا والے کہندے سی مینوں پنج دریا دی رانی، پانی وچ لکیراں واہ کے چیر دتے گئے پانی۔ ٹٹ گئے موتی میں تتڑی دے، ٹٹ گئے موتی میں تتڑی دے، ٹٹ گیا رانی ہار وے، میں تیری ماں دی بولی آں۔ مینوں ایوں نہ منوں وسار وے، میں تیری ماں دی بولی آں۔ جیہڑا جیہڑا وی لہجہ بولدے او، مان نال بولو، پراؤڈ نال بولو۔ بہت مہربانی۔ جی ناظرین، بہت خوبصورت، بالکل بڑے، اور جس کی آخنے کہ دلے کی چھوئی جانے آلی انہاں جیہڑی اے کہ میں تیری ماں نی بولی آں، تے مادری زبان میں اپنی جس طرح تساں کی سٹارٹ ہی دسیا سا کہ لازمی بولو۔